تذکیہ کس مکان حضرت بہلول دانا بغداد دے درویشی فقر دی دنیا جو نام کہ شریعت دا بادشاہ امام اعظم بھی پیچھے جھولی چک کے پھردے او تشریف فرمانے کہ منصور نے جڑی خشائی کرانے دی پورے خاندان خلافت دی روٹی پکی سی نا کہن لگا اج اسی نہیں کھاندے اے سارا کھانا اج بہلول نوں دیو آپ بھی کھاوے تے آڑے مرید بیٹھے سے انہاں نوں بھی کھواوے خادمہ سر تے پانڈے چک لے تے بہلول دی حویلی چ وڑ پے بہلول نے ویکھ کے پوچھدا اے کی جے اوئے کی جے انہاں آکھیا کہ منصور ساری سرکاری روٹی شاہی کھانا جڑے انواع اقسام پکے ہیں نا بٹے تے مرغ اے فارمی نہیں اصلی مرغے اے فارمی ہن سن 80 شروع ہوئے نے اس پر اصل مال سرا تے چکے سانو منصور نے کلیا تسی بھی کھاؤ تواڈے نوکر بھی کھان فرمایا سر تو تھلے کوئی برتن نہ لانا سارے سر تے چکی رکھو اے خادم نے فرمایا اٹھے حضور کی حکم ہے فرمایا باہر ویکھ گلی چ کتے اکٹھے ہن کہ نہیں انہاں پچھے کتے نے کیوں فرمایا میں نہیں کھانا میرے نوکراں نہیں کھانا میرے کتے کھان گے اتو ایک نوکر بولیا اس آخیا بہلول صاحب زندگی عزیز ہے کہ نہیں منصور پتا نہیں کیڑا ڈاڈا انہوں پتا لگ گیا کہ میری روٹی کتیاں نو پا دیتی آپ منہ تے انگلی رکھے پھر میں خبردار اچا نہ بولی میرے کتے سن گئے تے کھونی انہیں بھی نہیں ہوں فرمایا میرے کتے سن گئے تے اتنی غیرت والے نے تے جے ولیاں دے کتیاں چ ایڈی غیرت ہے تے ولایت علی دی حویلی چ ٹری ولایت علی دی حویلی چ ٹری ہے جے علی نہ ہو سی تے ولایت نہ ہو سی پر ساڈے پیر لکھیا ہے ساڈے پیر لکھیا پیر میرے علی شاہ لکھیا جب تک یا علی دی ضرب نہیں مارے گا ولایت وچ پیر ہی نہیں پوے گا پر کئیاں ساری زندگی یا علی آکھیا پر ولی بھی نہیں بنے یہ بھی سوچن دی گل ہے ہر پھر حیدری حیدری کریں دین پر وچ پتا چلیا کہ جے تو چاہے بندہ بننا تے مرضی من سجن دی تے جے تو مرضی اپنی لوڑے تے اے گل کدے نہ بندی ایمان تس تس تقامت اللذینہ